وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. قال النبي صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله تعالى أدومها وإن أقل. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على شاكرين والنبيين. تمام عزت حمد و تعریف اللہ وحدہ لا شریک لی ذات بابرکات. درود و سلام سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم دی ذات پاک تے رحمت بخشش دی دعا آل رسول اہل بیت صحابہ کرام تابعین کرام اور یہ اکرام شہداء اسلام تھے. اللہ پاک تمام دی محنتاں قبول و منظور فرما کے کامیابی نال قرار فرمائے. سامعین محترم، سب تو پہلا میں وہ الفاظ خطبے دے اندر ادا کراں گا جو الفاظ سرور کونین رحمت مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینہ طیبہ دے اندر عیدگاہ دی طرف جدو گئے اور خطبہ ارشاد فرمایا: تقبل اللہ منی ومنکم. اللہ رب العالمین دی ذات سارے تمام احباب دے رمضان المبارک دیاں کیتیاں ہوئیاں نیکیاں نوں کامیابی دے نال ہمکنار فرما کے میرے اور تہاڈے واسطے توشہ آخرت بنائے. عید الفطر تے چار پیغام میں انشاءاللہ رحمان مختصر دے وقت دے اندر تہاڈے سامنے بیان کرنے نے. سب تو پہلے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عید جدو انسان بندے پڑھ کے واپس اپنے گھران جاندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بہت ساریاں گردنا ایسیاں ہوتیاں نے کہ اللہ رب العالمین دی ذات اپنی رحمت دے نال انہاں گردنا نوں جہنم تو آزادی نصیب فرما دے. اور یقینا بہت زیادہ تہاڈے جو احباب ایسے نے الحمدللہ میرا اس رضا میں جنہاں نے رمضان مبارک دی قدر رمضان مبارک دی توقیر کیتی. رمضان مبارک اللہ دا مہینہ، قرآن دا مہینہ، رحمت دا مہینہ. مہمان آیا اور اسی دی قدر کردیا ہویا رمضان مبارک دے روزے اور رمضان مبارک دے اندر نماز تراویح رات دا قیام کیتا ہے، اللہ رب العالمین دی ذات قبول و منظور فرمائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حقیقت دے اندر عید اس بندے دی نے جنہیں نواں لباس پہنے، عید اس بندے دی نہیں جہدے کول روپیہ اور پیسہ، نئی گاڑی ہے، نئے جوتے نے، نیا لباس ہے، نہیں. عید اس شخص دی ہے کہ جہدے نامہ اعمال نو اللہ رب العزت نے قبول و منظور فرما لیا. عید اس شخص دی ہے جنو اللہ رب العالمین نے قیامت والے دن کامیابی اور کامرانی دا سرٹیفکیٹ اودے دائیں ہاتھ دے اندر نامہ اعمال پیش کر دیتا ہے، وہ بندے دی عید ہے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، کون علی؟ داماد مصطفی علی. کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ؟ شرف اور لہب موجد حضرت علی رضی اللہ تعالی عنہ، اشرف مبشر خلیفہ چہار حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، فاتح خیبر، فاتح خندق، کوفہ دی مسجد دے اندر عید دا دن اور خشک روٹی دے ٹکڑے پانی دے اندر بھگو کے کھا رہے. کسی نے پوچھا: اے علی، آج تو عید دا دن ہے، تہانوں چاہیے کہ کوئی اچھا دسترخوان بچھیا ہوئے. حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان گے بہترین کھانے دے اندر عید دی لذت نہیں، عید دی لذت تو اے ہوئے قیامت دا دن ہوئے، روضہ محشر ہوئے. اللہ فرمان گے: اے علی، میں تیرے معاف کر کے میں تیرے نام جنت رو اعلان کر دیتے. اصل کامیابی، اصل عید، اصل خوشی کا دن تے او دن نے جیسے اللہ رب العالمین ذات روزے دار اور باب الریان دے اندر فاصلہ نصیب فرمان. اور آئیے رمضان یعنی عید الفطر دا خطبہ عید دا دوسرا جنہ سب تو بڑا پیغام یہ ہے نبی کائنات علیہ الصلوۃ والسلام
جدوں بھی کوئی خوشی دی خبر نبی پاک علیہ الصلوۃ والسلام مسعود ہویا کردے تو آپ علیہ الصلوۃ والسلام شکرانے دے نفل ادا کردے سن، اللہ دا شکر ادا کردے سن، جس طرح لا شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید، تسی اللہ دا شکر کرو گے اللہ اور زیادہ تمہیں دے گا، اللہ اور زیادہ تمہارے تے رحمت اللہ نزول فرمائے گا، اے دو سے دو رکعت ادا کیتی ہے یقینا کہ شکرانے دے نفل دے اسی اللہ دا شکریہ ادا کیتا ہے کہ اللہ رب العالمین دی ذات نے رمضان مبارک دا مقدس مہینہ سارے نصیب دے اندر کیتا ہے، اے اللہ ادی شکرانے دے نوے اس واسطے ادا کر رہے ہیں کہ ساری نیکیاں نو قبول و منظور فرما لے، اور پھر ایتھے تیسرا عید خطبے دا سب تو بڑا پیغام یہ ہے نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا احب الاعمال الی اللہ، اللہ دے نزدیک سب تو زیادہ پسندیدہ عمل یہ ہے کہ ہمیشہ کی اختیار کیتی جائے وہ انکل جڑے اعمال تسی رمضان مبارک دے مقدس مہینے دے اندر کرتے رہے ہو صدقہ زکات خیرات اور اسی طریقے دے نال فطران اور اسی طریقے دے نال تلاوت دے قران مجید ذکر اذکار لیل و نہار دے اندر تین چیزاں روزے دی حالت دے اندر حلال چیزاں بندے تے حرام کیتیاں جاندیاں نے، حلال کھانا حلال پینا حلال بیوی، اگر حلال چیزاں کو رب دے کہن تے رمضان مبارک دے مقدس مہینے دے اندر اسی اپنے وجود تے حرام کر لیا ہے، لیکن حرام کرتا چیزاں نو اسی اپنے وجود تے حرام کیوں نہیں کرتے؟ جس طریقے دے نال رمضان مبارک دے مقدس مہینے دے اندر اسی تلاوت دے قران ڈیلی دی بیس تے روزانہ کیتا ہے، رمضان گزر گیا رمضان تو بعد کیوں نہیں کرتے؟ محدثین رمضان مبارک دے مقدس مہینہ گزر جانے تو بعد چھے چھے مہینے اللہ دے اگے دعا کریا کرتے سن کہ اللہ سارے رمضان دے کیتے ہوئے اعمال نو قبول فرما، اللہ نہ کرے قیامت دا دن ہوئے اللہ دی بارگاہ دے اندر جائیے اللہ فرمان کے میں تیری بھوک نو تیری پیاس نو میں قبول نہیں کیتا، میں تیری تلاوت قرآن نو قبول نہیں کیتا، نیک اعمال او شخص دے قبول ہوندے نے جڑے دل دے اندر تقویٰ ہے للہیت ہے رضا الہی ہے خلوص نیت نال اعمال کیجئے، انما المخلصون لہ الدین حنفاء، اللہ دے مخلصین دیاں دعاواں عبادات اللہ رب العالمین دے قبول منظور فرماتے ہیں، اور پھر آخری پیغام اپنے سینے دے اندر کینا نہیں رکھنا، جو سینہ ہے یہ اس اندر تلاوت تے قرآن موجود ہوئے تو سینہ اچھا ہے دل اچھا ہے دل صاف ہے، اگر ایسے سینے دے اندر تلاوت قرآن بھی ہے اس وجود نے بھوک اور بیاد کی شدت بھی محسوس کی تھی ہے اور ایسے جسم نے قیام اللیل دے اندر بھی کھڑا ہویا ہے، ایسے جسم نے ان آنکھوں نے ہاتھ جوڑ کے دعا بھی کی نے اللہ دے کولوں معافی بھی منگی نے ان آنکھوں نے آنسو دے قطرے بھی بہائے نے کہ اللہ نے معاف کر دے، رمضان گزر گیا حلال حرام کی تعمید ختم ہو گئی، رمضان مبارک چلا گیا قرآن پاک تو چھٹی، رمضان مبارک چلا گیا ذکر اذکار تو چھٹی، نماز فجر تو چھٹی، قیام اللیل تہجد کی نماز تو چھٹی، کیوں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ کے نزدیک سب تو پسندیدہ عمل وہ عمل ہے جن تے ہمیشہ کی اختیار کیتی جائے چاہے تھوڑا کیوں نہ، اگر رمضان مبارک دے مہینے دے اندر 11 11 رکعت تراویح قیام اللیل کر دے رہے ہو تے کوشش کرو کہ ایں دے کم از کم دو رکعت ادا کیجئے نا، رمضان مبارک دے مقدس مہینے دے اندر روزے رکھ کے اپنے گراواں نو اپنے وجود نو گراواں تو پاک کیتا ہے اللہ رب العالمین دا سن اگلے بھی جڑا ساڈا رمضان مبارک تو بعد جڑے ایام نے مہینے 11 مہینے اللہ رب العالمین دا سن انہاں مہینیاں دے اندر بھی اپنی نیکیاں دی حفاظت دی توفیق عطا فرمائے، اور سینہ ایسا سینہ ہونا چاہیے جے دے اندر حسد نہ ہوئے بغض نہ ہوئے کینہ نہ ہوئے، عید دا دن تو محبت دا بانٹن دا دن ہے، عید دا دن تو فرحت دا خوشی دا مسرت دا دن ہے، عید دا دن تو ایک دوسرے مبارکباد دین دا دن ہے، آئیے شاید کہ میری اور تواڈی زندگی دا اے آخری خطبہ اور آخری عید نہ ہوئے، آئیے اپنے عزیز و اقارب اپنے گھر دے اندر چاتی مار کے دیکھیے کتنے ایسے حباب سن جنہوں نے پچھلے عید الفطر عید الاضحیٰ سارے نال ادا کیتی سی، آج وہ بڑا میٹی دے نیچے سوئے، اللہ رب العالمین دی ذات سب نو غری کے رحمت فرمائے، وما توفیقی الا بالله واخر دعوانا الحمدللہ
فتحك وعظيم سلطانك. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. الف لام ميم. الله لا اله الا هو الحي القيوم واتوب اليه. اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك. ربنا هب لنا من ازواجنا وذريتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اللهم اني اسالك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اكبر اللهم كبيرا سبحان الله بكرة واصيلا. رب اللهم اني اسالك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا شاكرا. يا الله بڑے گناہگار خطاکار سیاکار اللہ انہیں بچے نوجوان نماز عید الفطر ادا کرنے واسطے تیرے گھر دے اندر جمع ہوئے. اللہ سنی رمضان مبارک دیاں کیتیاں ہوئیاں عبادات رکوع سجود قیام صیام اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما. اللہ جنہاں آج دے دن جہنم تو آزادی جنت دی الاٹمنٹ جنت دا داخلے دا اعلان ہوندا ہے اللہ سانو خونا خوش نصیبہ نظر شامل فرما. اللہ جنہاں دی اطلاع تے قرآن سن کے اللہ تسی معاف کر دے اللہ سانو بھی انہاں خوش نصیبہ نظر شامل فرما. اللہ جنہاں دے نیک اعمال جنہاں دے حسنات رمضان مبارک دے مقدس مہینے دی اندر تسی قبول فرما کے اللہ بابو ریان جو داخلہ نصیب فرماو کے اللہ سانو انہاں خوش نصیبہ شامل فرما. اللہ رمضان مبارک دے مہینے دے اندر کیتے ہوئے اللہ اعتکاف کرنے والے دا اعتکاف اللہ قبول و منظور فرما. رمضان مبارک دے مقدس مہینے دے اندر صدقہ خیرات سخاوت کرنے والے دی سخاوت اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما. اللہ رمضان مبارک دے مقدس مہینے دے اندر قیام کرنے والے دا قیام اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما. اللہ روزے رکھنے والے دے روزے اللہ قبول و منظور فرما. اللہ سحری اور افطاری بنان والی مستورات بیبیاں کہنا دیا اللہ بہتر اللہ قبول و منظور فرما. اے اللہ سحری اور افطاری دے تمام کروان والے روان والی اللہ شرع صدر عطا فرما. کاروبار مال جان عزت وقار اندر خیر و برکات نزول فرما. بالخصوص اس مسجد بانی حافظ محمد عارف شاکر صاحب نفر اللہ من قضا اللہ من وعلا الیہین اندر شامل فرما. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. رب ارحمهما كما ربيانا صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. اللہ دے اس میں جتنیاں دی احباب دی والدہ والدین دونوں جہاں ایک اللہ منا مٹی دے نیچے دنیا تو چلے گئے اللہ منا دی قبر مکرور کرور جنہ دی کیاری بنا. اللہ میری والدہ دی قبر اللہ منا کر فرما اللہ انہی نمدر شامل فرما. لالا جلیہ قصاب انہ دی اہلیہ اللہ منا دے درجات کو لدہ فرما. بھائی خالصہ منا دی والدہ محترمہ بھی دنیا تو چلے گئے اللہ منا دی قبر روی اللہ انہی نمدر شامل فرما. دیگر دوست احباب دینا دعاوں نے درخواست کیتی ہے اللہ انہیں دیتی نہیں قرآن اللہ سے یہ حال اللہ اپنی بارگاہ دے اندر حسنات قبول و منظور فرما. اللہ جڑے کرم در بیمار نے سلطانہ دے اندر بیمار نے اللہ شفا کلی عطا فرما. چودھری محمد علی صاحب بیمار نے اللہ انہوں نے صحت ایمان عافیت علی زندگی عطا فرما. اللہ جڑے کرم دے اندر بیمار سلطانہ دے اندر بیمار نے اللہ شفا دی چاہیے تواڈے کول ہے الباس رب الناس وشفی المتشافی لا شفا وشفا اللہ یفادی السقما. یا اللہ سن سے ایمان دے اندر آخرت دی قبر دی تیاری دی توفیق عطا فرما. چودھری محمد عاشق صاحب نے مکمل کیبرٹ مسجد امام و خطیب پڑھن والے اللہ انہاں دے علم عمل اندر تقوی اندر عمر دے اندر اللہ خیر برکات نصیب فرما. یا اللہ جو منگیا عطا فرما جو نہیں منگ سکے سارے سب دی نیک حیا ضروریات پوری فرما. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.